جیڑا مالک تیرا مانے اور ناموس تے کوئی سمجھوتا نہیں رضوی دا پاس الالے صدا پاک نبی دی عزت تو سرکار دی سونی ناتے جو عزتاں ہیں کل جگ دے وچ درے اقدس دی خیرات بولو یا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ کرنا لیکن میں اضافہ بھی ہوتا ہے تو پڑھنے والے بندے نو پتہ چلتا ہے کہ جڑی گل میں کیتی ہے سنن والے نو سمجھ آ گئی تے جنہاں نو یہ گل سمجھ آئی ہے آپ سبحان اللہ میں ورد وظیفہ ہر ویلے سرکار دی سونے ناتے جو عزتاں ہیں کل جگ دے وچ کرے اقدس دی خیرات کوئی آدھے کیا بات ہے توجہ کرنی ہے خصوصاً نسبت والے لوگ کہ غیران دے در تے جا کے تے اتھوں کھامنا پیمنا کیڑے غیران دے در تے جا کے تے اتھوں کھامنا پیمنا کیڑے لج پال دے در